میں پڑھنا ہے کہ حسین دا مکان کیے تے مقام کیے لا حول ولا کنا لوگاں جس عدلے کا رہا نے حسین دا مکان کیے مکان کوٹھا تے مقام کیے اجے بھی جڑے چوپو قبرے چوی چوپی نو حسین دا سیال کوٹ دا نام لیا سی پر سوچ منٹے پڑھ کے آیا جی حسین دا مکان کیے مکان تے مقام کیے بس اے تیری سمجھ آ گیا تے محرم سمجھ آ جائے گا الحمدللہ والصلاة والسلام علی اہلہا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسین منی من الغلط انا من حسین من حب اللہ احب اللہ من حب حسین ان الحسین مصباح الہدی وسفینۃ النجاۃ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایک دفعہ درود پڑھو میرے نبی صلی اللہ علیہ وسلم 2 منٹ بعد تین پتہ چل جائے گا میں کی پڑھنا ہے یہ آیت جدوں نازل ہوئی میرے پاک نبی نے اپنے صحابہ رضوان اللہ تعالی مجمعین دی محفل وچ اے آیت پڑھی کہ کچھ کارنے جنہاں نوں رب آندا اونچے ہی رکھنا ہے جنہاں دے منہ بند نہیں کی گل تسی بالے وڈے ہو اونچے رکھنا ہے فقام علیہ رجل ایک بندہ اٹھ کے کھلو گیا کہتا یا رسول اللہ کملی والیا ایو بیوتن حاضی ایک گھر کیڑے نے شاہ جی نوی چیز آج بالکل ایو بیوتن حاضی ایک کیڑے گھر نے جنہاں دی عزت کرنی ہے قرآن پہ آندہ ہے جنہاں نو اچھیاں رکھنے قال النبی صلی اللہ علیہ وسلم بیوت الانبیاء ان نبیاں دے گھر نے اسے چوپی کر گئے ہو ایک گھر کنہ دے نے نبیاں دے کل مکی نہیں شروع ہونا ہی ہے جی جڑے کرانو اچھیا رکھنا ہے عزت احترام کرنا ہے ان میں چیک کرنا ہے ایتھی میں فیصلہ کرنا ہے پڑھن دا یا ایتھی ان بائنڈ اپ کر کے ممال ہے نہیں للبلا کہن دا گلتے موقع ہی سی ایک کارگینہ اچھیا کرنا ہے ایک کارگینہ دے رہے میرے نبی نے کیا بیوت الانبیاء نبیاں دے کارے تفسیر دورے منصور ہے سمہ کام آلے ابو بکر نے صدیق پھر یارے غار اٹھے انہوں سمجھی اٹھ کے میرے نبی نے کہا تو کی پوچھنے جتر علی تے فاطمہ دا کار سینا ادھر انگلی کی تھی جتر علی تے نبی نے کیسی نبیاں دے کار اونچیا رکھنا ہے صدیق اکبر نے ادھر انگلی کی تھی جتر علی تے فاطمہ دا کار سی فرمایا حاضر بیتو منہا کیا عزتہ وچ نبیاں دے کار دے برابر اے کار بھی ہے اور جنہاں دے ہاتھ تھلے نے مرو کے سننا ہے ہو تجھے کیا نبیاں دے کراں دی عزت دے برابر اے کار جتھے علی تے بطول رہندی ہے ہائے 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 یہ بھی نبیاں دے کراں دے برابر ہے قال النبی صلی اللہ علیہ وسلم نام نبی نے کہا ہاں ایتھے گل موک جاندی تے گل کوئی نہیں سی نبی نے گیا غیر کر دیتی فرمایا پیارے ابو بکر من افاضلہا اے صرف نبیاں دے کراں دے برابر کار نہیں بلکہ نبیاں دے کراں وچوں افضل ترین کار علی ہے بولے نہیں تو نہیں اجے گل دی سمجھ نہیں آئی اجے نہیں سمجھ آئی 1.25 لاکھ نبی نے
او دی چو 313 افضل نے رسول انہیں تو پھر 5 نوح علیہ السلام ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام تے 13 نبی میرے نبی نے کہا جڑے افضل ترین 5 نبی نے نا انہاں دے گھراں وچوں ایک گھر علی دا پتا کا غلط جگہ سے میں آ گیا تفسیر در منصیر ہے ساری تفسیر شیعہ دی نہیں انہیں تے لکھیا ہے گھر افضل ہوتا ہے گھر والیاں دی وجہ پر مکان افضل ہوتا ہے مکین دی وجہ پر بیت افضل ہوتا ہے سجد اہل بیت دی وجہ پر ایک ایڑا گھر ہے ایک کون رہی ہے 5 جی رہی ہیں اس گھر علی بطول حسن حسین تے کنیز فضا بولے نہیں تسی اجے میں گھر لگا پڑھن تے تو اٹھیا نا تے میں تیرے تو پہلے اٹھ کے نکل جانا پڑھے موڈ والا خطیب ہوں میں دنیا دے 10 ملکاں پڑھ چکے ہیں تے میں فوراں ٹر جاں گا اگر میں اے دا اجر نہ ملیا تے تینوں حسین دا گھر لگا مخان گھر اے کی ہے سارا مجمع بولے ایک ہی ہے بہر روح الامینو علا قلبی ایک قرآن نازل ہویا نبی دے دل دے اتے شاہ جی اپن گھر جگہ تھے آگا اتنے بول دے ہی نہیں قرآن کتنے نازل ہویا نبی دے دل دے اچھی بولو کتے اچھی بولو کتے میں قرآن پڑھن دیا تیسری تو کہیں گا کمزور ہے نظر بہر روح الامینو علا قلبی قرآن نازل ہویا نبی دے دل دے اتے حسین و منی حسین دل دے بیچ شاہ جی میں کی پڑھیا تھے کی ناج پڑھ رہے ہیں بس نا ٹائم نہیں اگر نارے نہیں مارنے قرآن دل دے اتے حسین دل دے بیچ او بولو ہے قرآن دل دے اتے حسین دل دے بیچ جد قرآن حسین دے کوٹھے دا مقابلہ نہیں کر سکتا تو کی ہویا جی میں پھر واپس ہونا چاہنا شاہ جی تسی میرے نال آئے مرشد تسی محمد میں تو انہوں جاننا اس نوری صورتہ دے پہلی باری دیکھی ہیں قرآن نازل ہویا اتے اے حسین کی تھے اے جیڑے کوٹھے وچ حسین رہی ہے نا او دی چھت قرآن دیئے جیڑے کوٹھے وچ حسین ہے او دی چھت قرآن دیئے مولوی تیرے کوٹھے دی چھت تے گاڑراں تے چھتیراں لکڑنیاں دیئے ریسوں دی کرے جی دی چھت قرآن دیئے بولیا نہیں نو بولیا نہیں تو تکلیف ہوئی میں خاموش کر ہو گیا کتھے آ دل دے وچ قرآن دل دے کتے پھر بولو ایک باری قرآن دل دے کتے میرے ایک نبی نے فرمایا زمین وچ حسین دے کوٹھے دی چھت قرآن تے قیامت والے دن جس محلے جسا پنجا ہونا ہے او دی چھت ہوئی دی اللہ دے عرش دی ایتھے قرآن دی چھت اوتھے عرش رحمان دی چھت جنہیں چھتیر تے بالے پائے نے او کوئی کو جائیں گا بولو تو صحیح یار میں کی پڑھ رہے ہیں قرآن جو پڑھ رہا میں مکان حسین مکان کی یہ حسین دا تے مکان کی یہ احادیث نسائی شریف علامہ البانی اے ایلوی سے انہیں بھی حدیث صحیح گئی ہے شداد رضی اللہ تعالیٰ نے راوی ہے ذرا میرا توجہ کریں وہ کہتا اذان کہیے بلال نے مسجد وچ سیابہ آ گئے ہیں ان ذرا مینوں ویکھی سجے کمیں نہیں ویکھنا تے سارے انج پہ ویندے نے نبی دے کارل جی میں زلیخہ پہلی باری یوسف ویندی میں نہیں پتا سے ٹولے سننا لی قوم کی سن دے ہو توجہ لجپال دے دروازہ کھلیا کردہ ایتھے حسین
سید پورا خطابیہ نواں کرنا چاہنا ایتھے آ حسین نبی موڑیاں تے جا کے مسیح تے آئے نے پیار نال چوم کے لایا تھلے تے مسلے دکھلو کہن کے پڑھو تکبیر نسائی شریف کی حدیث ہے 1140 نمبر انٹرنیشنل حدیث ہے پڑھیا پڑھو تکبیر پڑھی گئی ہے لاج پانے کے اللہ اکبر پیچھے صحابہ نے کیا پیچھے سے امام دے اللہ اکبر قیام ہو گیا رکوع ہو گیا نال نال پڑھی نبی گئے نے سجدے 1 منٹ لنگ گیا 2 لنگ گئے 3 لنگ گئے 4 لنگ گئے 5 لنگ گئے نبی نے سر نہیں چکیا حضرت شداد کہی دے لے میں کیا میں ویک خزی ہویا کی ہے اور سنو ہے فرفات اور آسی میں اپنا سر چکیا نمازی چو فرفات اور آسی سر چکیا فیضا سبیو اللہ سارے رسول اللہ فہوما ساجد رسول دی پشت حسین سوارے تے نبی سجدے تھے بولو تو سیکھ بھائی بولو ابھی شداد رضی اللہ تعالیٰ دینے بھی میں سر چکے دیکھیا رسول دی پشت حسین سوارے تے نبی سجدے تھے میں سواد لے کے پھر سجدے پہ گیا انہیں چوک کے پھر سجدہ کیتا حسین وے کے ایدی ٹوٹی نہیں او بولے آنی دعا ہے ایدی ٹوٹی بولے گا تو سواد ہے کہ ایدی ٹوٹی انہیں سے چکیا حسین وے کے پھر آنگا اللہ اکبر بولو تو صحیح ایدی ٹوٹی جیلی ایڈی کچی ہے نبی دا خیال آوے دے ٹوٹے جاندی ہے صحابی دی حسین وے کے ٹوٹی نہیں کہنے نے بڑی دیر تو بعد نبی نے کیا اللہ اکبر سر چکیا نماز پڑھی گئی سلام پھیریا صحابہ کہنے نے یا رسول اللہ وہی آگئی سی یا کوئی خاص گل ہوئی تسی انی دیر سجدہ کیتا ہے میں نے حدیث سے لفظ پڑھنا تے میں ویکھاں گا بھی تو کی کرنا ہے فرمایا نہ کو خاص گل ہوئی ہے نہ کو تو وہی آیا سی ولیکن ابنی حاضہ آج جڑا میرا بچہ بیٹھا نہ کول ارتحال نہیں اے میری پشت سوار ہو گیا فکرے تو ان اجلہ ہوں میرا دل نہیں کیتا میں چھیتی سر چکا کے سنی چھیتی سر چکا حتی انہی دیر تک کہ اے اپنا شوق پورا کر لیتے سر چکا جنہ دے شوق نہ نماز اسے حسین کر بولیا نہیں چاہتا حتی یکتی حاجتہ ہوں یہ اپنی حاجت پوری کر لے ایک بریک جا نکتہ ہے جڑا تو جو سمجھے وہ ہاتھ کھڑا کرے جی دوجہ نہیں میں نکتہ لگا بولنا یہ وہی نبی ہے نا جو 2 منٹ زیادہ رات میں کھلو جائے کہ اللہ اندر قومی لا الہ الا مرشد سمجھ گئے وہی نبی ہے نا 2 منٹ رات میں زیادہ کھلو جائے اللہ اندر تھوڑا چاہ تھوڑا کھلو یہ ان سجدہ ہے اللہ دا نماز ہے اللہ دی تے سجدے تو ہو رہی ہے لیٹ نہ راباندہ چھیتی کارے انہوں حسین سمجھاندہ بیکھنے ابھی کتھے موت آئی ہے کدھے چہرے پر ہونے کے تے نا نبی سر چک دے او مکان سی اے مقامی حسین دا صحیح دو سمجھ آئی جے کوئی اے ہی مقام حسین دا جیڑی تو نماز کہنا ہے نا اے نماز جدی خاطر لمبی ہو جائے اسے حسین کہتے ہیں جے اتے پہ جائے نار راپان دس اچھا صحابہ اس انتظار اتنے کہ نبی سر چکے تھے اسی بھی چکی ہے نبی اس انتظار ہے کہ اتوں جبریل کو اس نے آلے آوے تے میں سر چکا جبریل اس انتظار ہے کہ او کچھ کوئے تے میں جاواں اللہ اس انتظار ہے کہ آپ ہی اتر جائے کربلا کا شاہ حسین کربلا بس آج میں مختصر گلا کرنی آنے دینے لگا توجہ
ਇਹਨੂੰ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਮੋਢੇ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕੰਧੇ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸ਼ੋਲਡਰ। ਕੋਈ ਬੋਲੀ ਤੇ ਸਮਝ ਤੂੰ ਇਹ ਕੰਧੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਕੰਧੇ ਪੰਜਾਬੀ ਚ ਮੋਢੇ, ਅੰਗਰੇਜ਼ੀ ਸ਼ੋਲਡਰ। ਤੂੰ ਬੋਲੀ ਰਹੇਗੀ तो भी दस। ताजो दो मेरे मोढियां ते ने, दो पुत्र तेरे मोढियां ते ने, दो मुर्शद दे मोढियां ते ने, दो तो ही तुहाडे ते ने जिन्हां दे ने किरामन कातिबीन। ये लिखदे ने, ये क़यामत वाले दिन गवाही देणगे अपनी करतूतां दी जेड़ी बंदा करदा रहा। दो हर एक दे मोढियां ते, मैं पता नहीं कित्थे चलिया ते तू कित्थे रह जाना। दो हर एक दे मोढियां ते ने। अल्लाह जी इन्होंने अगे खड़ा कर दे, अमली लिखने ने, इन्होंने पीछे खड़ा कर दे, वेख के लिखी जा, इन्होंने सजे खड़ा कर दे, इन्होंने खब्बे मोढियां दे। अल्लाह ने कहा ये ते मखलूक नूं दसन दिया गवाह होंदे ही मोढियां दे ने। मुर्शद नहीं अपड़िया दुख होया, गवाह होंदे ही। मैं जुमला बोलना उठिया जो मजमे आलियो ते दाते आजे मोढियां दे, जेड़े मेरे मोढियां दे ते मेरी गवाही देंगे, जेड़े पुत्र तेरे मोढियां दे तेरी गवाही देंगे, जेड़े सैयद दे मोढियां दे एदी गवाही देंगे, जेड़े मोहम्मद दे मोढियां दे ए मोहम्मद ही नहीं रब दी तौहीद दे गवाह दे होए। सुभान अल्लाह, सुभान करबला का शाह हुसैन, या हुसैन या हुसैन, करबला का शाह हुसैन, या हुसैन या हुसैन। एक मोढे ते हसन सैयद मेरे लाया जे तू रबाई पढ़ी सी तेनू दी कीमत देन लगा। एक मोढे ते हुसैन, एक गवाह नबी दे नहीं तौहीद दे गवाह ने। साइयां क्या पी तीन अल्लाह ने, तीन अल्लाह ने, एक मरियम, एक ईसा ते एक अल्लाह। मेरे रसूल ने कहा बंदे दे पुत्र बनो, वो एक है ते एक ही है। फिर कोई समझो मैं लंबा वाक्य नहीं पढ़ना, अपने पॉइंट वाला होना तक ही निकल जाना है। साई कहने लगे नजरान दे तीन खुदा, मरियम, ईसा ते अल्लाह। नबी ने कहा एक एक है जो एक। तीन दिन रसूल कुरान पढ़ते रहे, इलाहुकुम इलाहु वाहिद, बंदे दे पुत्र बनो वो एक है। कुल हुवल्लाहु अहद वो एक है। उन्हें कहते इन्होंने, उन्हें कहते इन्होंने उन पता नहीं तू बेहोश होएगा कि खुश होएगा। उन्हें क्या वो एक के होते इन्होंने, नबी कहे एक के वो कहते ने, नबी पढ़े ऐता वो कहते इन्होंने। अल्लाह ने कहा कुरान ठप दे हुन मेरे गवाह लिया जिन्ना वेख्या भी मैं एक हां। अपनाना वअबनाकुम वनिसाना वनिसाकुम वअनफुसना वअनफुसकुम सुम्मा नब्तहिल फनजल लानतुल्लाहि अलल काज़िबीन। उठिया जे फिक्र सुन के मेरा, तुसी लियो अपने पुत्र ते मैं लियोना अपने, तुसी लियो अपनी औरतां मैं लियोना अपनी नहीं अपनियां, अपना नहीं अपने। तुसी लो अपने पुत्र मैं लियोना अपने, तुसी लो अपनी औरतां मैं लियोना पैदा है मैं लियोना अपनियां, तुसी लो अपने नफ्स मैं लियोना अपना। तमर ना सुनिया कि एदी कीमत तू देनी है। जे नबी नू अपने पुत्र लभे ने तो वो भी अबू तालिब दे वेड़े चो। जे अपना लभे ने ते अबू तालिब दे पोतरे पूरे मदीने चो। जे निसार लभी है तो भी अबू तालिब दे करो, अबू तालिब दी नू। ते जे नफ्से रसूल मिले तो भी अबू तालिब दे करो। ये चंगा काफर है, ये चंगा काफर है। ਇਹਦੇ घर का सारा टब्बर रब दे एक होण दा गवाह है, फिर काफर है। कोई समझ आ रही है? वो बोलो तो सही है, वो बोलो है। सन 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 हुसैन की है। जदों बच्चा जमदा है ना, बच्चा जमदा है ते चार चीज़ां उन्हें प्यो कोलों मिलदियां ने ते चार मां कोलों मिलदियां। कुछ घबरा गए हैं। जदों बच्चा जमदा, पुत्र बरेलियां दी स्टेज ते सुर तो बगैर दाद लैनी, तू 83 दे इलाके ने
بڑی اوکھی ہے کہ میں دنیا نہ چاہیے بغیر سورتوں چار چیزاں پیو والوں چار چیزاں ماں والوں باں والوں چار کی ملدیاں نے پیجا دماغ اصاب ہڈیاں تے رگاں پیجا اصاب ہڈیاں رگاں تے پیو والوں چار ماں والوں کی بال جلد خون گوشت چار تجار کنے ہو گئے 8 6 ملدیاں نے اللہ والوں حواسے خمسہ پانچ دیکھنا سننا سونگنا چکھنا چھونا تے ایک روح 8 ملے موپیاں لو اٹھی ہوئے 6 ملی اللہ لو اوہ 14 نہ ہوتے بنداری بندہ ہے انسانی بندہ ایک ہی ہے ایک اچھی بولو کیے اچھی بولو یہ دے بچوں کے لئے نکلے نے 5 اے میں انگوٹھا باندھ کر دیتا ایک انگلی سے 3 پوٹے نے 3 چوکے 12 ایسے ایک وچوں 5 ایک وچوں 12 جے آ 2 نال رہ دو تے ایک وچوں 14 تے جے مٹھی باندھ کر دو تو پھر ایک دا ایک ہون سمجھو اولونا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد توجہ بندہ آ گیا امام جعفر صادق علیہ السلام کو کہنے لگا تسی سارے آندے اسی محمد ہاں تے پھر ایک جعفر ہے ایک موسیٰ کاظم ہے ایک علی ہے ایک حسن ہے ایک حسین ہے ایک ہی ہے نالے آندے وہ سارے محمد ہاں نالے نام وکھرے وکھرے مسکرا کے علی دا پتر اندر قرآن لیا انہیں قرآن فرمایا اے کیے وہ اندر جی قرآن اے کیے وہ اندر جی بکرہ اے کیے جی نساء اے کیے مائدہ اے کیے مزمل اے کیے مدثر اے کیے یاسین اے کیے ناس کھول دیو تے 114 نے بند کر دیو تے ایک کے مسکرا کے کہن لگے پھیلا دیو تے 14 ماں بند کر دیو تے محمد ہے بولو میں بول رہا سا 4 ملدیاں نے ابے اللہ 4 ملدیاں نے ماں اللہ 6 ملدیاں نے قدرت اللہ لطف نہیں دے عقل ہی دے میرے نبی نے کیا علی جمعے تیرے والے تے پتر میرے نے ہائے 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 اے تیرے بیٹے نہیں میرے بیٹے نے او ہو 4 ابے اللہ ملدیاں نے تیرے بیٹے نہیں میرے بیٹے نے جاؤ حسین زمین تے آیا میرے نبی آئے میں زہرا میں صبح بھی آماں گا 2 دنیا نو پیانا میں انتظام کراں گا عشاء تو بعد بھی آواں گا رسول آؤں دے چوری حسین نو چک دے زبان منہ چھپا دے تے حسین چمری شروع کر دے راج کے سو جا دے صبح بھی تے شام بھی صبح ماں دا کردار بھی رسول اللہ باپ دا کردار بھی رسول اللہ ہون سمجھ جڑا توحید اور رسالت دے بیچ پلے ہے انہوں حسین انہاں اج پڑھ رہے ہیں کیڑے سمجھ دے آسان اسی بنیا وما خلقت الجن والانس الا لیعبدون عبادت نہیں اے دنیا چاہے نے اوتی پہچان لئی بولے آنے کہ دلی انہوں دی آل رسول نے دنیا ایچ اللہ نو پہچانوایا ہے کہ او ہے ایک باری بولو گے تو مزہ آئے گا او ہے مامور شیدہ دورے وقت دا خلیفہ مامور شید ادھر وقت دا امام علی رضا 8واں امام مشہد والا سمجھے ایک دہریہ جم پیا وہ کہندہ کوئی اللہ نہیں نعوذ باللہ من ذالک کوئی اللہ نہیں جے ہے تے ثابت کرو دسو
علماء قرآن لے کے آگیا قل هو اللہ احد بندے دا پتر مانوئے وہ ہے لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد وہ ہے وہ آندہ جب میں اللہ نو نہیں مندہ تسی میں قرآن سنان دے ہو عقل نال دسو میری کھوپڑی چ پاؤ بھی وہ ہے میرا خیال میں سمجھا رہا تیری سمجھ نہیں آئی نہ قرآن دی آیت تو دسو نہ روایت تو دسو میری عقل نال میں نو سمجھاؤ کہ اللہ ہے وہ ایک بزرگ ملیا انہیں کہ انج تیری سمجھ نہیں آنا انہیں پھر کھین جائے گا انہیں کہ مدینے چلا جا اگر کوئی سیدان دا تینوں کاکا بھی مل گیا نا تھکے ہو دے جاؤ کوئی سیدان دا بال بھی مل گیا تینوں منوا کے کر لے گا بھی ایک کے بولا تو صحیح اور مدینے چلا جا آل نبی ہوئے اولاد علی ہوئے بطول دے بیڑے دا پڑیا ہوئے بچہ بھی مل گیا نا تینوں کوئی تینوں سمجھا دے گا کہ اللہ ایک کے انہیں کتابہ دا گڑا مرشد لگ لیا نال لے لے کو 10-12 چمچے کہ ایک ٹوڑ پیا جناب مدینے آلی ادھروں مامور شیح نے امام علی رضا کو نیشہ پر بلایا ادھر مرشد کوئی 100-150 دے کافرے نال ٹوڑ پیا ادھروں آپ نیشہ پر نو اے مدینے آلی ایک جنگلی چینوں رات پہیے 8-10 بندے نانے نے خیمہ لایا ایک پاسوں اوٹھا دی انہناٹ کوڑے آدھی آواز تے مسالہ پیا بلدیاں نے اپنے نوکروں کی نہ پتہ دے کر رہی تھی کوئی کافرہ دے نہیں وہ اندر سارجی میں ہونے گیا تے پتہ کر کیا دیا ہے 8ویں امام اندر نے بعد نوکر تلوار لے کے پیرا دے رہا نائے خواجہ ابو سلط ہروی یہ پیرا دے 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 اوئے ہٹ رک کدھر مجھو کے جانا ہے بیا انہوں نے کہا کہ میں نہ ڈاکوں گا نہ چورا صرف پوچھنا آیا کہ کون ہے مریضنوں کو پیر دا پوچھے تو جوڑ جائے گا اور شگردنوں کو استاد دا پوچھے کہ وہ تے بیان کرتا تھک دے ہی نہیں کون ہے انہوں نے کہا بسم اللہ الرحمن الرحیم آل نبیہ اولاد علیہ چرخ امامت دا 8واں امامی نا علیہ لقب رضائی مدینے دا رہنا بھائی کون دا سیدی کہیں دا بس پرواش وہ پچ پیا جا کے انہوں کہیں دا ساری پینڈا موک گیا وہ تھاک گیا تو میں تنوں کی سنانا ہے انہیں کہا ساری پینڈا انہوں نے کہا بے وقت میں انہیں کہا مدینے جا رہے ہیں اکھے ہاں کیوں کسے سید نوں ملنے انہیں کہے تھی جنہوں ملنے ہی قوم دا سید بھی آ نبی دی آل بھی آ علی دی اولاد بھی آ مدینے دا رہنا بھائی رات ادھی رات دا ٹائم سی کہنے کا چکو کتابا آؤ ذرا مناظرہ کر دیں اگر تر بھی آیا قریب اگے خواجہ ہریوی تلوار اوے رک کیویں آئے انہوں نے کہا جی سید نوں ملنا ہے نے کہا خبردار اس وقت مرشد آرام کر رہے ہیں صبح تہجد لے اٹھن گے فجر دی نماز پڑھن گے پھر ٹائم لے کے دیاں گا پھر ملے آگے ناظرین کہندہ آؤ چلیے اے او نہیں مینوں دسن والے دسیا سی انہاں دا بوا تے 24 گھنٹے کھلا رہندا ہے نہیں میرا خیال ہے تو صرف میں بھی سونا والے پاسے آ جا میں تو چند بندے سمجھ کر ویکھ کے دس اے نہیں اندروں مولا بولے پھر بھی اندر آؤں دے اندر گل دی سمجھ آ رہی آؤں دے انہیں کتابہ دا ٹک چکیا اندر آ گیا پہ گیا بھوک لگی ہے روٹی کھوانا پیاس لگی ہے پانی پیاواں دو چار جواب نے انج کی طرح پہ نہیں فرمایا جڑے کام ہے تم دسے گا کہ میں دساں شاہ جی آئی تے میں بالکل اپنی عادت تو ہٹ کے پڑھ رہا میں دساں کہ تو کہندہ جی تو انہوں پتہ ہے فرمایا پتہ ہی دے دساں سی آیا یہی پوچھ رہے ہیں کہ اللہ ہے ہمیں کہندہ ہے تو انہوں کی میں پتہ ہے لگ گیا ہے کہندہ جی کتابیں جو نہیں سمجھانا کھوپڑی چپانا عقل نہ مولا بولے ہوئی
गनमैन बोलता जी आंडा लिया, उन्हें आंडा लिया, दैरिये नूं कह के हाथ अगे कर, उत्ते आंडा रखिया। मां हाजा ये की है? कहंदे पैसा तू दी, कुकड़ी का आंडा है। फरमाया कोई बुआ? आखे नहीं। कोई मोरी? नहीं। कहंदा सील पै के कोई कोई इन सुराख किसे पासे? कहंदा जी नहीं। इहदे विच की है? कहंदा दो रंग का पानी है, एक खट्टा एक चिट्टा, एक पीला एक चिट्टा। मौलो नान दो रंग इस आंडे दे अंदर ने, एक पीला एक चिट्टा। मैनू वेख होए, एक पीला एक चिट्टा। फरमान लगे फस गए हैं। वो कहता जी किवें? फरमाया चिट्टे रंग ते हर रंग गालब आ जाता है। ए चिट्टा है ना, उत्ते लाल रंग डोलो ये भी लाल, काला डोलो वो भी काला, चिट्टा हर रंग विच खुर जाता है। विच कंध भी कोई नहीं, वाड़ भी कोई नहीं, पर्दा भी कोई नहीं, चिट्टा चिट्टा है, पीला पीला है। क्यों? सोच के दस। वो तैरिया कहंदा जी कोई कुव्वत ते ताकत है जिहड़ी इन्हां नूं मिलन नहीं देती। इमाम कहंदे ने उसे ताकत नूं अल्लाह दे। सुभान अल्लाह। थक गया मेरे ख्याल। फरमाते ने उसे ताकत नूं अल्लाह दे ने। ओए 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 ये दलील तो मैंने किसी ने दी नहीं, पर अजे मैं कलमा नहीं जे पढ़ना। फरमाया मैं जे दिन पढ़ाना भी नहीं, मेरी जो तसल्ली होएगी ना, 4 दिन मैनू नाल रख लो, तसल्ली होएगी। फरमाया जो तेरी तसल्ली होएगी ना उदों ही पढ़ावांगा। क्यों नाल टुटे है? मौला निशापुर जा रहे हैं, एक मंजिल रह गया 3 किलोमीटर निशापुर। गर्मी बड़ी सी, एक बोर का रुख बड़ा सारा आ गया, काफला रुकिया। फरमाया दोपहर का टाइम है, जानवरों को बनो ते बोर थले बिस्तरे ला के कोई घंटा आराम कर लो, ठंडा होएगा ते चलांगे। इमाम दा ए बिस्तरे पैरों वाले पासे इन्हें खेसी बिछा ली। मैं ते तेन समझाण लिया, खेसी सीधा लम्मा पिया, बोर नूं वेंदा, चौड़े चौड़े पत्ते नाल एडियां एडियां गोलां ममोलियां, एडे एडे गोल गोल गोलियां डोडियां वो लगियां। वेख्या सु देखी जाता है, ऐसी करवड़ बदली है ते सामने एक पैली है, ओदे च दुआने लगे ने, एडी को वल ते एडा दा दुआना, एडी वड्डी बोर, एडी गोली, एनी को वल ते 10 किलो दा दुआना। उठिया बादशाह जाग दियो। फरमाया सिर्फ जागदा ही नहीं, जगान ही ते आया। बादशाह जागदे हो? फरमाया जागदा मियां ते जगान ही ते आया। कहंदा अल्लाह ही दे पर आदल नहीं दे। आपने कहा नौज बिल्लाह मिन ज़ालिक। क्यों? उन्होंने कहा हिस्सा बकदर जुस्सा, बोड़ एडी वड्डी ते गुल्ली मुंह ते खोलो है एडी को ते वेल एडी को, दुआना उत्थे होना चाहिए सी। बोलो जे पीर बोलते थे वो गल्लां बनदियां क्यों? पीर दे बिस्तरे ला के बह गए, पीर मैदान च निकलते थे हुसैन दे बागी जमदे क्यों? तवज्जो एक गोल वल नाल होनी चाहिए सी निकी जी ते बोड़ वड्डी है दुआना ओथे आदल उदल कोई नहीं है। सरकार हस पे नजरे इमामत नाल बोड़ अल देखिया, उत्ते एक गुग्गी बैठी सी, अखा अखा विच कोई तो नुकिया। मेरा ख्याल है तुसी सिर्फ शेर सुनना रहे हो। अखा अखा गुग्गी नूं इमाम ने कुछ समझा, ओ कहदी ओके जी। वो ओथों उड़ी अबाबील बन के ते जिथे दैरिया लेटिया सी ना उस टहनी से पै गया। उन्हें एक गोली तरोड़ी है बोर दी कच्ची, तरोड़ के ना उदो ज्योमेट्री बॉक्स कोई नहीं सन, इन्हें सीधा निशाना लिया नक दा ते गोली उतों सुटी जो ठाके थे लगी है ना, उठ के कहता पढ़ाओ कलमा, पढ़ाओ कलमा, आदल भी जे।
کی سی نا وہ بات کھچ کے ایک پاسے لگ کہندا وہ بندے دیا پترا میرے مرشد نو کتھوں لگا تھار تے کہنا نہیں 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 تے ایڈی کو گولی لگی جا تے مان گیا وہ آندا مان گیا جے تو آنا اتے ہوندا صدقے انہاں دے سمجھان دے ایک باری بول ہے صدقے انہاں دے سمجھان دے اے سمجھان آئے نے توجہ بس 10 منٹ بعد پڑھنا تے میں گیا سن تینو سنان دیا حسین دا مقام کی ہے مقام کی ہے اے ذہن چلا جاؤ شاہ یہ تحفہ لے آؤ اے قرآن میرے بول جنہوں شاکے آجو قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم آفر میرے کول ہے کوئی ویچ بھی ہوئے گا میرے محبوب نے بندیاں نو کہہ دیو اگر راج راج کے بھی گناہ کیتے جے نا حدوں لنگ کے بھی کیتے جے تے کوئی گل نہیں مایوس نہیں ہونا میں سارے ہی معاف کر دیا گا جب تو سارے ہی معاف کر دینے پھر دوزخ کیوں بنائی تھی شاہ جی کے صرف شیر سننا ہے اللہ پیادا جنہیں بھی گناہ کیتے جے مایوس نہیں ہونا ان اللہ یغفر الذنوب جميعا میں سارے معاف کر دیا گا جدوں نے سارے معاف کر دینے پھر دوزخ کیوں گئے جا تحفہ لے آجے اے قرآن میرے سر تے دوزخ گناہگاراں لی نہیں دوزخ مجرماں لئی ہے دوزخ وہ سیال کو تو ہے کو مولوی پڑھا میرے نال لے آکے دوزخ گناہگاراں لی نہیں دوزخ مجرم ایت پڑھا وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَىٰ جَهَنَّمَ وِرْدًا اللہ دا قیامت والے دن گناہگار نہیں مجرم پیدا وانگو ہیک کے دوزخ کی سورتے جانے یورف المجرمون بسیوا یوخذ لنواز والاقدام سر دے پانا تے پیرا تو مجرم پھڑ کے کلیل وانگو کما کے سٹے جان کے دوزخ کے دوزخ وچ مجرم جان کے گناہگار نہیں گناہگار بنی مجرم نہ بنی میں نو پوچھ شاہ جی مجرم کون ہے مجرم کون ہے گناہگار بن مجرم نہ بنی شاہد التنزیل حاکم اسکانی دی اور لکھ دے گندہ جائیں 1000 سال جنی عمر نوح علیہ السلام دی 950 سال بندہ مسئلے تے جڑ جائے تے عبادت کرے کنے سال کچھ ہی بولنا کنے 1000 سال دن رات جڑیا رہے عبادت کرے ایک پھر احد پہاڑ جنہوں دے کل سونا ہوئے اللہ دے راج سارا کرے سخاوت تو ایک بار پہلا سنگی کنی عبادت کرے 950 سال وداؤٹ بریک عبادت نمبر 2 احد پہاڑ جنہ سونا سخاوت 1000 سال عمر ہوئے تے 1000 حج کرے وہی جائے تے چڑھ کے نہیں پیدل ٹور کے 1000 حج کرے کنیا ہو گیا 3 نمبر 4 صفا اور مروہ وچ ظلم دی تلوار دے نال قتل ہو جائے شہادت 4 نمبر 5 کعبے دے خلاف تھلے بن جائے قبر 5 ٹھیریاں نے عبادت 950 سال سخاوت احد پہاڑ ہے حج یا 1000 حج پیدل صفا مروہ وچ شہادت کعبے دے خلاف تھلے قبر رسول فرماندے نے جے میری اولاد دا منکر ہے تے اے مجرم اوے مجرمی گناہگار بنی اچھی بول ہے مجرم 9 لاکھ مجرم سی نا 9 لاکھ مجرم سی کلہ نکل کے آیا نا معاف کر دے کلہ آیا نا معاف کر دیو کلہ آیا نا معاف کر دیو جنیاں پیچھے پڑیاں سسو جزید مگر وہ دے گئیاں سوائے حسین نو چاہیے سی ایک دے نماز انہوں پڑھا دے اپنے مگر
آؤں سر تلوار دے کے کیا رو الال جہاد چل چل مولا ایک نماز انہوں اپنے مگر پڑھن دیو فرمایا جی میں نے نماز پڑھا کے کر لیا نا مولویاں کہنا ہورنو نماز جنت لے گئی چل لئے پتہ لگے نماز نہیں شبیر دا پیار جنت مرشد کو مزہ آ رہا دے کوئی سمجھ آ رہی دے آؤ میرے مرشد کی سنی ہوئی گل تو انہوں سنا حسین دا مقام کیے بغیر سلطو داد لینی سنیاں سٹیتے ممکن ہی نہیں ایتھے کان رکھو شیر سلطو تے نوٹ شیر سلطو تے داد لیکن میں بندے نجائے نہیں بغیر سلطو ہون لگا انہوں تمہال پان ہونے میں کی دے بطول دا ویڑا ہے پہلا مولوی دے سر تے قرآن رکھ کے پوچھی بطول آندے کیوں ہے ہائے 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 اس کارتا نظام نجم شادی سمجھ نہیں آیا تی ہو کے آن دیئے تے رسالت اٹھ دیئے زینب آن دیئے تے امامت اٹھ دیئے آج تک سمجھ نہیں آئی کہ اے ہین کی اے تو زینب دے شیر پڑے سی بی بی علیہ سین دے میں ایک جملہ لگا بولن کہ چلو جی دو جملے بولنا ایک دی بجائے لطف لے لو آج تک میں روٹینی تقریر دی بدلی ہے بیٹھ جا پڑھ دے میں تینوں جنہیں چاہیے بہت جیت پا کے لے جا لیکن میں سنا دے اے بندہ مسیحتوں نکلیا پاک ناؤ دا کمبر ہے علی دا غلام ہے بندے پوچھتے ہیں مسیحتے کون ہے شاہ جی دی دعا تسی دینی آخے علی کی پا کر اگلی قرآن کھول کے بیٹھے انہیں کہا جاہل ہے یہ کی گل ہوئی یاد کونا قرآن پہ پڑھ دینے انہیں کہا علی کو رہنا جاہل نہیں مینوں کی پتہ ہے قرآن کھولے آسانے قرآن کھولے آسانے قرآن کھولے آسانے قرآن کھولے آسانے کمبر کی جانے بھی علی قرآن پڑھ رہے اسی یا قرآن علی پڑھ ایک شیر شادی کی اجازت ہے شادی ہاتھ باندھ کے عشق کا دریا چڑھ رہا ہے ادھر بھی ادھر بھی مدہ یک و یک بڑھ رہا ہے علی کے سامنے قرآن رکھ اور پھر قرآن سے پوچھ کہ کون کس کو پڑھ رہا ہے توجہ میرے مولا حسین ایندے بیٹھا ہے تے زہرہ دلال قرآن پڑھ رہے ہیں یا قرآن حسین پڑھ رہے ہیں جاعت زینب الکبرى اور تو بی بی آ گئی ہے انج قرآن ہاتھے چوکے حسین اٹھ کے کھڑے ہو گئے نے تو فکرہ سمجھنا نہیں تو تے صرف ٹولے سننا لا بیلی ہے جسے دیکھ کر دو قرآن کھڑے ہو جائیں اسے زینب کہتے ہیں جنہوں نے سمجھ آئی ہوتے بولو توجہ چل پہلے لطف لے لیں یمن دا رہنا والا بندہ انہیں بیاہ کر لیا اپنی مرضی نال او بھائی جی لو میرج کر لئی انہوں نے کہا کیا کوئی پوچھ نہیں کر جا کے نمانا کی ہے شادی کر لی پہلے بھی نہیں او دی بیوی تے اللہ نے کرم کر دیتا مہربانی ہوگی لیکن پوری بیوقوف سے انہیں دسیا نہیں خامد کہ میں امید نہ لا مہینے تو بعد کہنے لگا اللہ کرما والی ہے میں چلیا تجارت تے 2 سال 3 سال لگ سکتے ہیں تے میں مڑ کے آواں گا ان پوری سوچ دی ہے کہ یہ مڑ کے آوے گا نا تے ان یا پتر دا تحفہ دیاں گی یا دھی دا 3 سال لنگ گئے انہیں منڈا جمعیا منڈا 3 سالہ دا ہو گیا یہ 3 سالہ تو بعد مڑیا واپس کیا مولوی سمجھا کے تقریر کر دیں انہیں چٹھے جڑے تیرے دی آ گیا اس کڑی نے موری جو بیکھا بھی میرا شوہر ہے پاج کے گئی ستے منڈے نے جگایا انگلی پکڑ کے ایتھے لایا تے کنڈی کھولی وہ پوچھ دے کی دائی یہ دو زیادہ سوکھا میں دن کے میں سمجھاؤں یہ کی دائی وہ آندھی تیرا انہیں کہا شٹ اپ میرا نہیں یہ میرا ہوں گا تو میں نو دس دی وہ آندھی یہ تیرا ہے انہیں کہا نا بکواس بند کر میرا نہیں انہیں کہا اللہ دی سونپ تیرا ہے انہیں کہا نا میرا نہیں میں تے لگا طلاق دے انہیں کہا بریک تے پیر رکھ
صبر کر مشکل ہی پہ گیا انہیں کہا 3 سال تو بعد آیا اندر بڑھنے تے دل ہی نہیں کرتا یہ تو زیادہ مشکل کی ہوئے گی انہیں کہا بیوقوف نہ پن مشکل پوے تے مشکل کو شاہ دے ہوئے تھے جائے گا چل مشکل کو شاہ دے ہوئے تھے انہیں کہا بیوقوف ہے وہ سنسار کر دیں گے رام دے ہی انہیں کہا سچ کعبے دی چھاتے چڑھ کے نجدہ چل میں ایتھے چکلیاں یہ سائیاں کیا تیرا ہے انہیں کہا چوم کے چکاں گا لیکن انہاں کہا نہیں پھر میں نو مار پہ جو تھے تو تے آ جائے گا انہیں کہا ٹھیک ہے راج موڑ جاؤ انہیں کہا موڑ دی نہیں مدینے آ گئے لاجپال نبی دی محفل سجی ایک کڑی نے آج چکیا کاکا آ کے 3 سال دا میرے نبی دے پیرہ چ رکھ کے کہیں دی 10 کدھر وہ میرا چوپ مجمع ایک کدھر ایک بولش ایک کدھر یہ تا مطلب اس زمانے دیا جنانیاں نو بھی یقین سی بھی نبی نو رہ رہے ایک کدھر میرے نبی نے 2 منٹ توقف فرمایا وہ میں تنہوں اندر سانا جی میرا ہوندہ تے نبی فوراں کہندہ تیرا ہے انہیں کہا چپ کر یا وحیدہ انتظار ہے یا کوئی مسئلے تے خاموش رہے فیصلہ تے ہون دینا اینی دیر کنے سال دا مندہ سی سارے بولو 5 سال دا حسین مسیحے دا اس بچے دی نظر پہ یہ مولا حسین تے انہیں ماں دی کو چھڑی نبی دا کرم چھڑے نہیں توڑ بھی ہے جاندیاں سار لتاں نو پالیا جب حسین دیا سبحان اللہ انہیں تومے پیر چومے نے چاہ وہ ہن بیوقوف تاجر کہنا یا رسول اللہ سفر لمحہ ہے فیصلہ تے کرو فرمایا ہو گیا ہے کملی والیا فیصلہ تے کرو آپ نے کیا ہو گیا کیویں فرمایا بیوقوفا جڑا حسین دے پیر چومے حرامی نہیں ہوتا سبحان اللہ بولو تو صحیح جڑا حسین دے پیر چومے سواد ہے کہ بولیں گا جڑا حسین دے پیر چومے بولو حرامی نہیں ہوتا پتول دا بیڑ ہے شاہ جی تو آڑے کو لے ہم تک میں نمی تقریر کی تھی ہے ایک جملہ تو آڑے در سالا توجہ اینج آنکھ چکی ہے میرے علی نے میرے مرشد علی نے ایک فکرہ لگا حولی جائے بولنے تو پتہ لگا میں کی گل کی تھی تو اٹھے سر سے قرآن بولو تو پتہ لگا پتہ لگا نبی نے جڑی کانے سے گل کی تھی وہ مولوی سن لئی ہے تے جڑی 1.25 لاکھ دے پیڑے چ پان چوک کے کی تھی وہ مولوی نہیں بولیا نہیں تو یاد بولے گا تو مزہ آئے ایک بار پھر بولے اور میں دن سمجھاؤں اینا دن تو ہی سمجھان تو صدقے پھر واپس آ ایک انگلی نال میں چونکہ دیکھ کے آیا خیبر 800 من وزن سے اس ہوئے گا تے انگوٹھے تے انگلی نہ چوک کے میرے مرشد نے اینج سوٹیا ایک تاک تے اجے تک تھلے نہیں آیا ایک کو تھے پیار اجے تک وہ یہودیاں ویکھیا نا اوئے اوئے انہوں 40 بندے کھول دے سن اے اللہ ہے اے علی اللہ ہے او ہن اللہ منن واسطے ٹور پہ اگے علی بیٹھے فرمایا کمبر جلدی سکی ہوئی جما دی روٹی لیا وہ قریب ہے آپ روٹی تروڑ دیں ٹوٹ دی نہیں منہ تے پسینہ آئی جاتا ہے تروڑ دیں ٹوٹ دی نہیں انہوں کہ پولی گئے اللہ نہیں ہے اللہ جن کو روٹی نہیں ٹوٹ دی اے اللہ نہیں وہ ٹر گئے کہ سجدے چ پہ کہ ویکھی میں کنا ڈگ ڈگ کے تینوں منوایا آیا او بولو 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 سکیلال کلندر
जन्नत दा दरवाजा जिस इहदे नाल एक जंजीर लटकी है जिहदे विच यकूत ते मोती परोए ने जदों ओनू अज खिचदे ने ना तो 3 वारी कहंदा अली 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 तो बुआ खोल जांदा जे जन्नत दा बुआ खोल नहीं ते अली अली पकाए बोलो तो सही जन्नत दा बुआ खोल नहीं मैं लोगों ने सुनिया तो भी सुन मैं हर साल शहनशाह बगदाद पिराने पीर तस्वीर गौसे आजम गौसे सकलैन ने मज़ार पे बगदाद जाना फिर करबला मैं वो खुश नसीब हाँ जिन्हें करबला पढ़े है वो खुश नसीब हाँ जिन्हें आप महफिल इन्नी दूर मेरे मुर्शिद अली दा रोज़ा सी ते इत्थे कुर्सी ढा के मैं खिताब कीता सुभान अल्लाह इमाम मुस्लिम दा रोज़ा सी ते इत्थे कुर्सी ढा के कूफे दी जामे मस्जिद विच मैं पढ़े है वो बोल तो सही है और चुप इन्होंने कोट के रख हाथ लेकिन बोल तो सही जी मैं गल लगा कर तेरे अगे गौर नाल सुन बहलोल ना है मैं निकल गया और पासे बहलोल ये कमला जा सी जन्नत वेचदा सी ये ना कई फड़ी हाथे च ते एडा टोया पुट के ना दरिया दजला दा पानी ओदे विच छिटी जांदा उतो बंदे आ गए उन्हें आख्या की क्या करना है उन्हें कहा मैं जुड़ गया पूरे दरिया का पानी इस टोए च पाना उन्हें कहा पागल ही होए उन्हें कहा मैं नहीं तो सही उन्हें कहा पागल ही होए उन्हें कहा मैं नहीं तो सही उन्हें कहा चलिया कभी इन्ने को टोए च दरिया आ सकता है यही तो तुहानू समझाना चाहना एडी को तुहाडी खोपड़ी अली आ सकता है बोलो तवज्जो मैं गास पाक दे मिंबर ते बैठ के तकरीर कर रहा सी बड़ी 11वीं बगदाद शरीफ विच ते मैं कहता ले भाई मैं सुबह सामरा जाना जिथे इमाम नकी और हसन अस्करी 10वें ते 11वें इमाम दे मज़ार ने जिन्ना जाना है बाबे दे नाल चलो वो तकरीबन 56 कोई 20 को औरतां ते बाकी 36 को मर्द वो तैयार हो गए अराक जिहड़ा बंदा जाए ना वो बोझे च पासपोर्ट रखे बाजार में निकलो तो टाल ही देने अलचवास पासपोर्ट कट ना निकले तो फड़ के ले जाने भी बंदा ही दहशत है तालिबान है वो चौके ले जाने पता ही नहीं लगन देते ज्यादा पासपोर्ट कोल हो 150 किलोमीटर सफर बगदाद तो सामरे का असी बह गए पास फ्रंट सीट से मैं बैठा सी जान दरिया का पुल आया तजला का 5 किलोमीटर मेरे गौस के मज़ार तो है दरिया तजला ते मैं खड़ा हो गया मैं बीबियो ते भराओ अपने अपने पासपोर्ट दिखाओ राज 5 चेक पोस्ट आने कदे फड़िया ना मुझे मेरे पीछे तेरे वर्गा के बैठा सी जवान जा कहंदा मैं भूल गया कमरे च मैं कहा थले उतर हुण ओदी फिक्रा में बोलना मैनू कहंदा जिन्ने तू दे के आया ना उन्ने ही मैं दिते ने मैं तो लौरिया सी औखा होके बोलिया कहंदा जिन्ने तू दिते ने उन्ने ही मैं दे के आया या बस मोड़ ते एवें ही जावांगा वो मैं राती तकरीर च कह दिता कि कोई मुश्किल बने तो इन्हों सद मारो वो गल जेन सी वो लोग कह गए जी बाबा जी एक बंदा में लोग जाकर चलो पहली चेक पोस्ट आ गई शीशा खोलिया तो सिपाही पूछते ने कौन हो तुसी मैं कहना कुल्लो ना पाकिस्तानी असी सारे पाके रहो जाओ 4 चौकियां लंघ गए उन 5वीं चौकी सी सामरा दी जिथे 5 सिपाही गन्ना लैके खलोते सी उत्थे पहला पासपोर्ट वेंदे सी फिर कुत्ते घुमांदे सी मेरे कोल ते कुछ नहीं ते फिर आंदे सी हुण लंघ बाडो उत्थे जदों पहुंचे ना इधर एक मौलवी बैठा सी वो मैनूं आंदा हुण पता लगे तुम बस सुनी उधार नहीं करते वो मैनूं कहंदा बाबा हुण पता लगेगा इन्नी देर नूं 2 सिपाही कलाशन कोफा लैके अंदर आ गए अजास पासपोर्ट कढो वो मैं अपना पासपोर्ट चेक कर मेरे पीछे वो बैठा सी बिजू जिदे कोल कोई नहीं सी वो मैं पासपोर्ट अन विखाया ना तो वो लगभग वेख दूजे भी 2 पीछे चढ़े होंगे हुण मेरे जेहन च मैं रो पिया कुरान दी कसम है कुरान है मैं क्या भी यार ही तेरे पुत्रां दा सलाम करना आ रहा सी छेती बॉडी में तबीबा अगों नहीं मैंने पता तेन आउंदा कि नहीं आउंदा बाबा बुल्ले शाह छेती बॉडी में तबीबा नहीं दे मैं मर गई हाँ मैं ये पढ़िया हुण मैं सब पंजाबी ते ओ सी अरबी
راکھی سی نا عربی میں آخر ٹول علی دے نام تے جیل لگ گیا تھے وہ جڑا میرے پیچھے سی نا وہ چہرے تو کوئی پریشانی نہیں جدوں کول پاسپورٹ ہوئی سی میں جب ہاتھ کیتا میں کہا ہاتھ سوٹو ہے یا علی مدد انہوں نے ہاتھ سوٹو ہے دیتے سمجھ کوئی نہ آئی عربی سی انہیں کھچ کے ہاتھ مارے کہیں در رو جاؤ سارے ہون مان پی علی بورڈ دا کریں تو سنی کہا تھا یا اللہ حضرت نے کہا سی منے پیڑ پہی آج لے ان کی پناہ آج مدد کل نہ مانیں گے قیامت میں اگر توجہ علی نے حسین علی ویکھیا بیٹا اے نا موقع تیری امی کی تھے فرمایا بابا نانے کول گئے ہیں اچھا اے نا تیرا پرا کی تھے جو بھی نانے کول اے نا فضا کی تھے وہ بھی نانے کول کار کون ہے یا تسی ہو یا میں سواد نہیں آگیا کار دا ایک شہیدان دا سلطان ایک ولیاں دا سلطان جنہاں دے ہاتھ سلامت نے وہ دے بولو قبرے چنی آنے لگے بولے گا علی نے کہا دروازہ بند کر 5 سال دے حسین نے دروازہ بند کیتا بیٹا آج دا لگا پیو پتر کلے آ ذرا فخر لڑائیے دیکھئے تو وڈا ہے کہ میں وڈا تینوں مقام لگا دسن حسین دا اینج ہاتھ کر کے مولا حسینہ دینے انت افضل منی یابا بابا جانی تسی افضل ہو تسی ابا میں بیٹا تسی بڑے میں چھوٹا تسی مولا میں موالی میرا توڑا جوڑ نہیں علی مسکرا کے کہتے ہیں پتر فضیلت نہیں فخر فضیلت نہیں فخر اینج ہاتھ مار کے نا جنہوں تو کاکا سمجھ لے کہیں دا جے فخر تے آفر پوری زندگی علی نو کسے نہیں کیا آفر حسین کہیں گے آفر علی بیگے نے کرسی دے تے جے تیری طبیعت صحیح ہوگی تے فخر پڑا جے جاگنے ہو دے علی بیگے نے 5 سال دا حسین سامنے بابا آر یو ریڈی تیارے جی ہاں دے جدہ کا جدی میرا نانا ہی محمد میرے نانے ورگا نانا لیا علی سر سوٹ کے کہنے نے میرے کول کوئی نہیں ان وجہ حسین سمجھ نہیں آیا میرے خیال نہیں آیا میرے نانے ورگا نانا لیا علی آدھے نے میرے کول کوئی نہیں حسین بول ہاں دے اب آقا کبھی میرا ابائی شیر خدا میرے ابے ورگا پا لیا علی آدھے نے میرے کول میں تو جان لگا چھکا میرے کول کوئی نہیں ہاتھ ایس فکری تو قیمت ہی کی دینی ہے ہاتھ امہ کاکا امی میں اس ماں دی چوری کھیڑیا جنہوں ویک کے نبیاں دا نبی اٹھ دا سی میری ماں ورگی ماں لیا اللہ علی دی اپنی ماں دا نام ہی فاطمہ ہے جب علی دی ماں فاطمہ ہو کے بھی فاطمہ جیسی نہیں تیرے کرتے غلام فاطمہ ہے ہاں دے اخا کاکاخی میرے پرا جیسا آئے ہائے ہائے جنت دا سرداری میرا پرا لیا علی آدھے میرے کوئی نہیں کنے فخر رہنے 4 میرے نانے ورگا نانا میرے ابے ورگا ابا نہیں میری ماں ورگی ماں نہیں میرے پرا ورگا پرا نہیں حسین کی تھی چپ علی اٹھ کے نا منہ چپ کے کہنے نے بس حسین نے بابا I am the winner میں جیت گیا تو اجے تک چپ تک میں چپ لگا تروڑ علی مسکرا کے کہنو میرا لال جڑا ہار جائے انہوں علی نہیں آنے جڑا ہار جائے انہوں علی نہیں آنے ان تو بو کرسی تے میں بول رہا یاد کرے کر کے سبحان اللہ کا ہے تو بو کرسی تے میں بولتا بولو سان میں اسد اللہ اللہ دا شیر میں جد اللہ اللہ دا ہاتھ میں لسان اللہ اللہ دی زبان میں شوہر بطول میں اخ رسول رسول دا بھائی میں صاحب لوائے حمد رسول دا جھنڈا چکن والا
میں نبی دے بستر تے سون والا، میں مشکل کشا، میں ساقی کوثر، میں قاتل مرحب و انتر۔ نہیں بولنا، اگلے فکرے دیں پھر سن، میں اسد اللہ، میں ید اللہ، میں لسان اللہ، میں ساقی کوثر، میں قاتل مرحب و انتر، میں رسول دا پائی، میں شور بطول، میں حسین اٹھ کے کھلو گئے، بابا ایک منٹ، اے فضیلت میرے اپنے دی پڑھتا ہے، اپنے دی پڑھ۔ اے فضیلتاں میرے اپنے دیا نے، اپنے دیا پڑھ۔ علی کہنے نے تو انج قابو نہیں ہوں گا، ہون تگڑا ہو جا، ہاتھ والدہ کر والدی، اور میرا پتری حسین، میرے پتر ورگا پتر لے آئے۔ حسین وہ تلسمی شخصیت ہے جس کا جوڑ حسین کے پاس بھی نہیں۔ اللہ نے 14 وچ بھی ایک بنایا، 12 وچ بھی ایک بنایا، 5 وچ بھی ایک بنایا، ایک جد ہے ایک۔ شاہ جی توفہ لوائیں گا 5 منٹ تے جائیے۔ عالم ارواح روحاں دا عالم، آواز قدرت آئی، میں یشتری منی اسات خلقی، او میری مخلوق کوئی تواڈے وچ ہے ہی ہو جا جڑے میرے کولوں میری گناہگار مخلوق خریدے؟ سڑیاں امباں دا کوئی خریدار نہیں ہوندا ہے، او گناہگاراں دا کوئی خریدار نہیں۔ اللہ کہندا میرے یار دی گناہگار امت خریدے ہے کوئی؟ علی دا پتر اٹھے ہی حسین، انا استری، میں خریدنا۔ ہو تو سندہ ہی کی ہے، میں کیڑے پاسے آ گیا، میں خریدنا۔ بما تشتری، آواز قدرت ہے، قیمت کی دیں گا، قیمت کی دیں گا۔ حسین بول کے علامات تشتہی، جو منگے اصغر منگ لے، اکبر منگ لے، 11 دا منگ لے، 13 دا منگ لے، 32 دا عباس منگ لے، 57 دا منگ لے، 72 دا حبیب ابن مظاہر لے، 80 دا مسلم بن عاص دا منگ لے۔ اللہ منگدا گیا، حسین دیندہ گیا۔ کسی نے پوچھا امام زین العابدین کو پھر قیامت نو کیوں ہوئے گا؟ فرمایا ایک پیر میری بابی دا جنت دے بوئے تھے، ایک جنت تو پار ہوئے گا۔ او میرے پتر انج پرچی بوجھوں کڑ کے حسین کہن گے قیمت 61 ہجری چ لے لی صحیح، مال تے دے۔ جس فکرے نو کون سمجھا سے قیمت لے لی صحیح، میرے نانے دی گناہگار، ہائے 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 دے۔ اس والی کی دا مولا کروڑا کھربا بندے انہیں جو پہچانے گا کہ میں؟ فرمایا جی میں ککڑی گندیاں دانے جو چنگے چگ دیئے نا، ہائے ہائے ایتا میرا بابا حشر دے میدان دے۔ انہیں کہا جی سمجھا نہیں، فرمایا جڑے موالی ہونگے انہاں دے چہرے چمک دے ہونگے، جڑے منکر ہونگے متھے کالے ہونگے۔ قوم نے اس حسین نو جڑا اجر دیتا، 6 مہینے دا بچہ ہاتھ دے، 6 مہینے دا، زبان خوش تالو نہ لگی ہے، ایند لے کے حسین چلے جنہیں قرآن دا سپارہ چلے گا، ایند اتے کپڑا ہے۔ یزیدی بول کے کہندے نے اے قرآن میلہ لے کے آ رہے ہیں، گلتے صحیح سی، قربان جاواں اصغر تیرے تو یزیدی بھی تینوں قرآن سمجھے۔ آگے میرے مولا نے اتو کپڑا لایا، آخری فکرے این اتار کے فرمان لگے اے میرا 6 مہینے دا ہے، تالو نال زبان دی لگی ہے تے ایک ماننی گئے میں علیاں کی سن رہے ہیں تو کی سن رہے ہیں، ماننی گئے میں علیاں اے بابا اے میری جنگ تے دیکھن والا کوئی نہیں، سارے شہید ہو گئے۔ فرمایا پتر 1.25 لاکھ نبی کربلا دے طبے دے کرسیاں ڈا کے بیٹھے ہیں میرا لال تے تیری جنگ بیکھ رہے ہیں۔ علی اصغر کہندا بابا انہاں وچ او ہے جنوں خلیل اللہ دے۔ فرمایا میرا پتر جو تو الانبیاء ہے
70,000 نبی دا بابا ہے. فرمایا پھر مینوں ہتھاں تے چک کے نا بلند کر تے اونوں مخاطب کر کے کہے غور نال ویکھ لے نہ میں اپنی آنکھاں تے پٹی بنی ہے نہ پتر دے ہاتھ تے پیر بننے. میرے دوستو او تیر جڑا وزن 5 کلو سی توڑ دے ہوئے ہرن نو مار دے سن شکاری نو او تیر ہرمل نے چلے تے چڑھایا ہے. او تیر چڑھایا ہے اور گوڈی لا کے او تیر سٹیا ہے. جدوں عسکر دے گلے چ لگا نا تے تر پیا سید ہتھاں تے خون دا فوار ہے. فرمایا درد ہوندی ہے؟ فرمایا بابا نہیں. خون نال وضو کر کے نماز لگا شکرانے دی پڑھن میری ماں بھی شہید دی ماں بن گئی. چلیا قوم نے کی اجر دینا سی, قوم نے کی صلہ دینا سی. جنہاں نے 6 مہینے دا قربان کر دیتا, جنہاں نے حیا نہیں آیا. انہوں آدھے نے انوسینٹ اینجل. فرانس دا ایک کافر ہے, انہیں ایک کتاب لکھی ہے اصغر دی بہادری تے انگریزی این انوسینٹ اینجل, ایک معصوم فرشتہ. انہیں کیا علی دا اے پتر دنیا چڑھ کے جاندی ہے جنگاں چ جہازاں تے, دنیا جاندی ہے گھوڑیاں تے ہاتھیاں تے, اے حسین دے ہتھاں تے گیا. کیا شان ہے نبی, کیا مقام ہے نبی. میرے بچیوں اے اہل بیت سن لے, آج لے ان کی پناہ, آج مدد مانگے ان سے, کل نہ مانیں گے قیامت میں. اگر مان گیا آج انہاں دا پلہ پھڑ لے, آج انہاں دے دامن نہ لگ جا. آج وقت ہی آج لگ جائے, قیامت والے دن تینوں پہچانیں گے. ایتھے نیوندرا 100 پائے نا تے اگلا نے لکھے آندے نے 100 پایا سی تے 101 دینے. آج نیوندرا پا علی رسول نو تینوں قیامت والے دن جتھے بھی ہوئے گا اس کوئی جو کڈن گے. آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, کل نہ مانیں گے قیامت میں. اگر مان گیا یہ بابیاں دا ڈیرا آباد روے. اسی طرح ذکر آل رسول اور ذکر مصطفیٰ ہوندہ روے. تسی سندے رہو, کچھ لطف آیا سمجھ آئی کہ بور ہو کے چلے ہو. اللہ تعالیٰ میری حاضری میرا آنا توڑا سننا قبول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.